ویڈیو کی اہم ڈسکشن چلتی رہے گی، لیکن ویڈیو کو لائک اور شیئر کریں اور افغان اردو چینل کو سبسکرائب کر دیں اور بیل آئیکن پر ضرور کلک کریں۔ وسلم علیک یا حبیب اللہ، سارے مل کے سبحان اللہ کو جانا۔ میرا مالک سچ نہ سوچانے، میں علاقے دا پرانا نیاز مانتا وہ ویلے دا جلیل طارق صاحب ہوئی حیات ہوئے حضور قبلہ حضرت علامہ غلام رسول صحیح آپ بھی ہونے ہیں۔ میں اتھا بھی مسجد کئی دفعہ حاضری دیتی ہے آپ کی موجودگی ہے تے عمر بھی ایسا پڑھتے ہیں سنا سے میرا مالک سچ جان سوچا دے، میرا مالک سچ جا سوچا دے، ہر سوچ دھیان دے کم آوے، ہر بندے کو انسان بنا، انسان انسان دے کم آوے، ارمان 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 ہوون، ارمان ارمان دے کم آوے، دے تارک جان جہانے جی، جڑی جان جہان دے کم آوے، دے تارک جان جہانے جی، جڑی جان جہان دے کم آوے، ایک در کو داتا جان کریں، کھڑے ہاسے آس دی جھل جھولی، ایک مہینہ ہم لکھ منگتے ہم، گئی جھولی نال ہے رل جھولی، صحیح کرام دی خیر خیرات دیتی، ہکے وار بھری بھل بھل جھولی، اونی دا ارشد رج تھی گئے، ساکو اڈڑی پئی نہیں بھل جھولی، اونی دا ارشد رج تھی گئے، ساکو اڈڑی پئی نہیں بھل جھولی۔ چونکہ ذکر حسین علیہ السلام دے حوالے نال پروگرام ہے، این حوالے نال لڑا حضور اندے علم علوم دا کیا فائدہ، جے عشق دی عین کو نہیں سمجھا، اون دین دھرم کو کیا سمجھے، جے نسب العین کو نہیں سمجھا، اون دی جان نہیں چھٹنی چکرے تو، جے دل دے چین کو نہیں سمجھا، اون رب کو رامش کیا سمجھے، جے پیر حسین کو نہیں سمجھا، اون رب کو رامش کیا سمجھے، جے پیر حسین کو نہیں سمجھا، ہے اج تئی ناز نمازیں کو، ای ناز دا ساز حسین ہے، جیڑا نہ منے اودی مرضی ہے، بے نیاز دا ناز حسین، سر جھک دے
ہی کفر اگو ای راز دراز حسین ساڈا رامش خالی ٹکراہن پڑھی اصل نماز حسین ساڈا رامش خالی ٹکراہن پڑھی اصل نماز حسین آخری جوڑا اس کے بعد نعت شریف دے چند اشعار حضور اگر اجازت ہوگی تو منگوا من جوڑے خلد بچوں محبوب دی آل کو چھک دیے لج پال دا کم ہے لج پالن رحمت لج پال کو چھک دی جے بال دی انگل نبی پکڑن جو بولے بال کو چھک دیے چھت ہووے عامر کعبے دی آذان بلال کو چھک دی چھت ہووے عامر کعبے دی آذان بلال کو چھک دی سارے مل کے پڑھ جا صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ نعت شریف دے چند اشعار سیدی دا حکمت ہے کہ صحابہ کرام دا ذکر بھی ویچ ہوتی مولا علی دا ذکر بھی ویچ ہوتی تے اے نعت شریف سارے ڈیجی خان دے بزرگ شاعر طارق صاحب دے بھی استاد حضرت نور محمد سائل سیدہ کلام بزرگ لوگ بیٹھے حسن جان دے حسن شاید انہاں دی نعت واہ محمد مصطفیٰ واہ محمد مصطفیٰ کونین تے شاہدی واہ محمد مصطفیٰ کونین تے شاہدی مشرق ادا مغرب ادا مشرق ادا مغرب ادا جانی اتے لاہی دی واہ محمد مصطفیٰ کونین تے شاہدی واہ محمد مصطفیٰ رب دیتا سرتاج دے سرتاج کل کائنات دا کر دیتا مختار ہے ہر رات دا بارات دا تو ودا اج فرق پوچھ دی ذات تو ای ذات دا کونو لولاک پہلے کونو لولاک پہلے دی صفت آئی دی کونو لولاک پہلے دی صفت آئی دی واہ محمد مصطفیٰ کونین تے شاہدی واہ محمد مصطفیٰ عرشیدہ قدسی کرسی لامکان سارائیدہ جیرے کے دے دید کر کل نور ہے پیارائیدہ اولیو آخریو ہر پاسو ہے وارائیدہ ملک تے مالکیدہ ملک تے مالکیدہ مہمہر تے ماہی دی ملک تے مالکیدہ مہمہر تے ماہی دی واہ محمد مصطفیٰ کونین تے شاہدی واہ محمد مصطفیٰ حضور شہری کا قبلہ آپ دی نظر کرنا پیا کوئی بڑا صدیق تے فاروق کوئی مشہور ہے
کوئی غنی صفدر علی خدمت اندر مسرور ہے حمزہ و عباس دے طلحہ دے سینے نور ہے رنگیا گیا ای رنگ وچ رنگیا گیا ای رنگ وچ جے جے سنگت چاہیدی رنگیا گیا ای رنگ وچ جے جے سنگت چاہیدی واہ محمد مصطفیٰ کونین تے شاہیدی واہ محمد مصطفیٰ عبد ہو دل چ کر سکیو نا پہچان تو عبد ہو دل چ کر سکیو نا پہچان تو آنکھیں اپنے آپ کو مدنی جہاں انسان تو پوچھ بلال حبشی کو نو فارس والے سلمان تو خود نگر عاجز بشر خود نگر عاجز بشر تیکو نہ آگائی دی خود نگر عاجز بشر تیکو نہ آگائی دی واہ محمد مصطفیٰ کونین تے شاہیدی واہ محمد مصطفیٰ گل نہ سمجھی اور واقعہ آ گئے معراج شریف دا وہ آواز نال ایک شعر ہے حضور گل نہ سمجھی سدرت جبریل میں رک گیا سیت تام موقع دیتا ہس پر ہوئی میں چک گیا ایتھ بشر تے نور دا جھگڑا تمامی مک گیا سردار نوریاں دعوے کر سکدا نہ ہمرا ہی دی سردار نوریاں دعوے کر سکدا نہ ہمرا ہی دی واہ محمد مصطفیٰ کونین تے شاہیدی واہ محمد مصطفیٰ پتہ ہے حضور کون سائل بے بی ذات نات سرور دی کرے اے لکھاں اے با بھریا بولے اتے ونور درے مرتبہ محبوب دی مدحت ہے بے شک پرے سادیو اتار رومی سادیو اتار رومی کیتی جا کائی دی سادیو اتار رومی کیتی جا کائی دی واہ محمد مصطفیٰ کونین تے شاہیدی مشرق ادا مغرب ادا چاڑیا تے لاہیدی واہ محمد مصطفیٰ